اب انتظار کی گھڑیاں ختم ہوئی، میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے آج کے آئے مہمان محترم جناب ابو بکر صدیق معاویہ صاحب. ان سے گزارش کروں گا کہ وہ اسٹیج پہ آئیں، ہمیں اللہ کا قرآن اور پاک پیغمبر علیہ السلام کا فرمان سنائیں. محترم ابو بکر معاویہ صاحب. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. قال الله تبارك وتعالى في مقام آخر فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ آسرا ہے کل جہان دا اللہ دی آسری امام حسین دی جنہ دا آسرا اللہ بزرگاں تو علاوہ ذرا سجا چوکے سارے کو وہ سبحان اللہ. اللہ آسرا اے کل جہان دا اللہ دی آسری امام
حسین دی نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا خدیجہ عائشہ حبیبہ ماریا انا دی اکھ دا چین ماں حسین دی اللہ آسرا عزتوں نو لب دیے جنوں رب چاہیا داوے ماں زہرا دے کیا نے کہنے جنوں نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی باحیا ہے ماں حسین دی اللہ آسرا نبی رہنما تمام قسم دی حمد و ثنا جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علا کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے شب المولى کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سانو سارے آنو اپنی پاک اور برکتاں والے رحمتاں والے گھر اندر جمع فرمائے یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکدے اور نہ ہی گناہ تو بچ سکدے اللہ کو دعائے اللہ ساڈا ساریاں دا ایتھے آنا پردے چ میریاں ماواں بہناں دا بیٹھ کے سننا سونڈ والے پائی مووی والے پائی انتظامیہ دا انتظام کرنا علماء دا بیان کرنا اللہ تمام دی نیکی قبول کر کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم بھائی فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد عثمان شاکر حفظہ اللہ تعالی متعنا اللہ بطول حیاتی اور انہاں دے رفقاء جنہاں نے اج دی اس مجلس نو منعقد کیتا ہے اللہ کریم جس ساتھی نے جس قسم دا بھی تعاون کیتا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ سانو صحیح معنی چ نبی پاک دا تابع دار تے فرما بردار بنا دے قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں شروع اندر آپ احباب دے سامنے تلاوت کی تھی اللہ کریم فرما دے نے اے لوگو جڑے ایمان لے آئیو اطیع اللہ اطاعت کرنی ہے اللہ دی گل مننی ہے اللہ دی آنکھیں لگنے اللہ دی وَأَطِيعُ الرَّسُولَ اور گل مننی ہے ان دے پیغمبر دی بَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ اگر تسی اللہ اور اس دے رسول دی گل نہ منی جڈے مرضی سونے عمل لے کے آ جاؤ اللہ فرمان دینے میں عملہ سمید جہنم دا بالن بنا دیاں گا وَلَا تُبْتِلُوا اعمالکم انج کہہ لو
بھی اللہ دی ذات تو بعد اگر کوئی ذات ہے تے حضرت محمد رسول اللہ، سارے پڑھ لو صلی اللہ ہو۔ جس بندے نے درود نہیں پڑھنا اتھے بینڈ دا فائدہ کوئی نہیں۔ ایک بری درود پڑھو گے اللہ 10 نیکیاں 10 گناہ معاف، جنت 10 درجے بلند، اللہ 10 رحمتاں دا نزول کرے گا۔ نام سن کے خاموش رہو گے، حدیث دی روشنی اندر بخیل بن جاؤ گے، ملعون بن جاؤ گے، لعنت دے مستحق بن جاؤ گے، دنیا آخرت برباد ہو جائے گی۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دی ذات تو بعد مدینے والے دی ذات ہے، تے اللہ دی بات تو بعد مدینے والے دی بات ہے۔ ذات دا کوئی بھی انکار نہیں کرتا۔ ابو جہل بھی ذات دا انکار، ابو لہب بھی ذات دا انکار۔ جدو نبی پاک نے وہ پہاڑی تے چڑھ کے پوچھیا سی نا بھی میں صادق ہاں یا نہیں، امین ہاں یا نہیں، وڈے وڈے چودھری اڈیاں چک چک کہندے سن سونیا صدیق نہیں، صدیقاں دا سردار ہے، امین نہیں، امینہ دا سردار ہے، سچا نہیں، سچیاں دا سردار ہے۔ سارے نبی پاک دی ذات تے متفق نے۔ مکے والیاں دیاں امانتاں میرے نبی کول، مکے والے فیصل ماندے نے میرے نبی نو، فیصلہ کرواندے، ذات دا انکار نہیں کیتا۔ جدو نبی پاک نے بات پیش کی تھی لا الہ، پڑھ لو اللہ مرن لگیا نصیب کرے، لا الہ الا اللہ۔ ابو لہب بھی دشمن بن گیا، ابو جہل بھی دشمن بن گیا، عتبہ تے شیبہ بھی دشمن بن گیا۔ سارا مکہ ذات مان دے پر نبی دی بات مان دا۔ یاد رکھیو ذات بھی ضروری ہے اور میرے مصطفیٰ دی بات بھی، جنہوں اللہ نے زبان دیتی ہے میرے نبی دی بات دے حق چ بولو، بات بھی نہیں بولے، بات بھی، ذات بھی اللہ تے نبی دی بات بھی، ذات دا بھی جوڑ کوئی نہیں تے نبی دی بات دا بھی جوڑ، ذات بھی آخری تے میرے مصطفیٰ دی بات بھی آخری۔ نبی دا مقابلہ ذات اندر کوئی کرواوے وہ بھی بے ایمان ہے، تے نبی دا مقابلہ کوئی بات اندر کرواوے اچھی بولو وہ بھی۔ اسی ذات تے ماننے ہاں، میرے سمیت کوئی دنیا دا ایسا کلمہ گو انسان نہیں جڑا نبی پاک دی ذات نہ مانتا ہوئے، لیکن جدوں بات منن دی واری آندی ہے اسی آمینہ دے لال تو اپنا چہرہ پھیر لینے ہاں۔ رب کائنات دی قسم، جویں ذات ضروری ہے ایویں بات، اچھی بولو بات، کلی ذات منیا اگر گزارا ہوندا تے ابو لہب نو اللہ جہنم دا بالن نہ بناندا۔ کلی ذات منیا اگر گزارا ہوندا تے نبی دا سکا چاچا ابو طالب جہنم دے اندر اگ دیاں جتیاں نہ پہندا۔ ذات منی ہے کہ نہیں منی؟ ابو طالب ورگی تے کسے نہیں منی جویں ابو طالب نے منی۔ شیب ابی طالب دے اندر 3 سال چمڑا چوسے ہے میرے نبی پیچھے، لڑائیاں جھگڑے مکے والیاں نال بائی کاٹ، ذات منی ہے۔ پر جدوں بات منن دی واری آئیے شریکہ برادری ناک نہیں رہندا، کانڈ لگ جائے گی۔ اوے ابو طالب اگ دے ڈر تو باپ دادے دا دین چھڈویں؟ فرمایا پتیجیا پتہ ہے تیرا کلمہ نہ پڑھیا تے جہنم اندر جاواں گا، پر میں کی کراں مینوں شریکہ جین دیندا نہیں پڑھیا۔
اگر کلی ذات منیا گزارا ہوندا تے نبی پاک دی ولادت تے ابو لہب نے لونڈی آزاد کی تھی، لونڈی آزاد کی تھی۔ اللہ اکبر اللہ۔ آئیے ذرا غور کیجئے، کلی ذات منیا گزارا تے کلی بات منیا بھی گزارا۔ بندہ کہے میں بات منی جاواں تے نبی پاک نال پیار نہ کراں، اللہ نے انج دی بات مننا بھی قبول کرنا۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اونا چکر بندہ مومن نہیں بندا جنہ چکر نبی پاک دی ذات نال، آپ دی بات نال، اپنے ماں باپ بھیڑاں بھائی بیوی بچے رشتے دار حتیٰ کہ اپنی جان تو بہتا پیار نہیں کردا، بندہ انہاں چکر مومن بن سکدا؟ آئیے ہن ذرا غور کیجئے، نبی پاک دی ذات دے متعلق تسی علماء کولوں الحمدللہ سماعت کیتا ہے۔ میں انشاءاللہ بالکل تھوڑے جے وقت اندر آپ نو نبی پاک دی بات دی اہمیت دسنی ہے، آپ دی گل دی اہمیت دسنی ہے۔ اللہ دی قسم ساری کائنات دے لوگ مل جان وچے نبی تے میرے نبی دی ذات دا مقابلہ ہو سکدا؟ تے ساری کائنات دیاں لوگاں، ساری کائنات دے لوگاں دیاں گلاں مل جان وچے نبی میرے نبی دی بات دا مقابلہ ہو سکدا؟ حضرت محمد الرسول اللہ، سارے پڑھ لو ایک باری صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت صحابہ نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ فرماندے نے مومنوں اللہ تے ایمان لے کے آن والے ہو، ان دے نبیاں تے ایمان لے کے آن والے ہو، ان دے فرشتیاں تے ایمان لے کے آن والے ہو، یوم آخرت تے ایمان لے کے آن والے ہو۔ او مسلمانوں گل مننی ہے اللہ دی، اچھی بولو گل کندی مننی ہے؟ اللہ دی مننی ہے، اللہ دی مننی ہے۔ اللہ فرما دے نے وَأَطِيعُوا الرَّسُولَ، تے گل مننی ہے سونے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی گل مننی ہے۔ نیتے رب کائنات نے کلمہ برباد کر دینے، نمازاں برباد کر دینیاں نے، اللہ نے روزے برباد کر دینے نے، اللہ نے حج برباد کر دینے نے، اللہ نے عمرہ برباد کر دینے، اللہ نے تہجداں تیرے صدقے خیرات تیریاں زکاتاں جہاد سارا کچھ برباد کر دینے اگر تو نبی پاک دی گل نو اہمیت نہ دیتی۔ اوے لوگو ایک گل یاد رکھنی ہے، جتھے نبی دی ذات آ جاوے مقابلے دے اندر مسجد دے مولوی دی ذات دی کوئی حیثیت نہیں، ماں دی ذات دی کوئی حیثیت نہیں، باپ دی ذات دی کوئی حیثیت نہیں، دادگیاں دی کوئی حیثیت نہیں، نانکیاں دی کوئی حیثیت نہیں۔ وہ لوگو جتھے نبی دی بات آ جاوے اللہ دی قسم ہے مقابلے دے اندر ماں دی بات دی کوئی حیثیت نہیں، مقابلے دے اندر باپ دی بات دی کوئی حیثیت نہیں، مقابلے دے اندر مسجد دے مولوی دی بات دی کوئی حیثیت نہیں، مقابلے دے اندر مسجد دے امام دی بات دی کوئی حیثیت نہیں، علاقے دے چودھری دی بات دی کوئی حیثیت نہیں، علاقے دے محدث دی بات دی کوئی حیثیت نہیں،
اوے لوکو تھوڑا جہا اگے لے کے چلا جتھے نبی پاک دی گل آ جاوے مقابلے دے اندر امام کعبہ دی گل دی کوئی حیثیت نہیں، امام مسجد نبوی دی گل دی کوئی حیثیت نہیں۔ او مسلمانوں جتھے میرے نبی دی گل آ جاوے امام بخاری دی گل دی کوئی حیثیت نہیں، امام مسلم دی گل دی کوئی حیثیت نہیں، امام شافعی دی گل دی کوئی حیثیت نہیں، امام مالک دی گل دی کوئی حیثیت نہیں، امام احمد دی گل دی کوئی حیثیت نہیں، امام ابو حنیفہ دی گل دی کوئی حیثیت نہیں۔ او مسلمانوں ایتے میں تابعیاں دی گل پیا کرنا، عام امتیاں دی گل پیا کرنا، اللہ دی زمین تے اللہ دی اس پوری کائنات اندر نبیاں دی جماعت تو بعد سب نالوں اعلیٰ جماعت نبی دے صحابہ دی جماعت، اچھی بولو نبی دے جنہاں نو پیار ادھرا سجا ہاتھ چوکے ایمانی غیرت جگا کے بولو نبی دے، سارے نہیں بولے جنہوں اللہ نے زبان دیتی ہے، نبی دے یاراں دا پیار دیتا ہے، نبی دے صحابہ دے حق اندر بولو نبی دے صحابہ دی جماعت پر مسلمانوں اہل الحدیث دا عقیدہ سن لو، اہل سنت دا عقیدہ سن لو، جتھے میرے نبی دی گل آ جاوے مقابلے دے اندر نبی دے ابو بکر دی گل بھی نہیں مننی، نبی دے عمر دی گل بھی نہیں مننی، نبی دے عثمان دی گل بھی نہیں مننی، نبی دے علی دی گل بھی نہیں مننی، نبی دے طلحہ دی گل بھی نہیں مننی، نبی دے سعد دی گل بھی نہیں مننی، نبی دے سعید دی گل بھی نہیں مننی، نبی دے عبید اللہ دی گل بھی نہیں مننی، نبی دے طلحہ دی گل بھی نہیں مننی، جتھے میرے نبی دی گل آ جاوے مقابلے دے اندر نبی دے بلال دی گل بھی نہیں مننی، نبی دے خالد دی گل بھی نہیں مننی، نبی دے خبیب دی گل بھی نہیں مننی، نبی دے سلمان دی گل بھی نہیں مننی، نبی دے سفیان دی گل بھی نہیں مننی، نبی دے معاویہ دی گل بھی نہیں مننی۔ اوہ لوکو ایتے صحابہ کرام دی جماعت آئیے ذرا ایک قدم ہو رکے لے جاواں، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں، اچھی بولو مومنہ دیاں جنہ دیاں ماواں نے ذرا ایمانی غیرت جگہ کے بولو النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم، نبی دیاں بیویاں مومنہ دیاں، نہیں بولے ذرا سجاد چوکے زیارت کراؤ مومنہ دیاں، جنہ دیاں ماواں نے صرف پتر بولو مومنہ دیاں، تے جڑا انہاں نو ماواں نہیں مندا اللہ دی قسم جہنم دا کتا دنیا دا بے ایمان لعین انسان ہے جڑا نبی دیاں بیویاں دی عزت نہیں کردا۔ اوہ لوکو رب کائنات دی قسم ہے دنیا دیاں ساریاں ماواں دیاں عزتاں کٹھیاں کر کے نبی دیاں بیویاں دی عزت تو قربان کر دیاں، پر اللہ دی قسم ہے جتھے میرے نبی دی بات آ جاوے مقابلے دے اندر ماں خدیجہ دی گل بھی نہیں مننی، ماں عائشہ دی گل بھی نہیں مننی، ماں حفصہ دی گل بھی نہیں مننی، ماں ماریہ دی گل بھی نہیں مننی، ماں جویریہ دی گل بھی نہیں مننی، ماں زینب دی گل بھی نہیں مننی، ماں ام سلمہ دی گل بھی نہیں مننی، حضرت صفیہ دی گل بھی نہیں مننی۔ اوہ لوکو دنیا دیاں ساریاں تیاں میں نبی دی چار بیٹیاں تو قربان کر دیاں، ذرا محبت نہ میرے توجہ کرے ہو، نبی دیاں چار بیٹیاں، اچھی بولو کنیاں بیٹیاں، نبی دیاں تیاں نال پیار کرنے والا بولے ذرا انج کر کے کنیاں بیٹیاں، نبی دیاں چار بیٹیاں جڑا ایک دا بھی انکار کرے جہنم دا خنزیر۔ او لوکو نبی دی زینب آلہ، نبی دی رقیہ آلہ، نبی دی ام کلثوم آلہ، نبی دی فاطمہ آلہ، پر اللہ دی قسم میرا ایمان ہے جتھے میرے نبی دی بات آ جاوے ماں زینب دی نہیں مننی، نبی دی بیٹی رقیہ دی نہیں مننی، نبی دی بیٹی ام کلثوم دی نہیں مننی، نبی دی فاطمہ دی بھی نہیں مننی۔ اوہ لوکو
یہ تے امتیاں دی گل ہو رہی ہے، امتیاں دی گل ہو رہی ہے۔ آئیے ذرا ایک قدم ہور اگے لے جاواں، اللہ دی زمین تے سب نالوں اعلیٰ جماعت نبیاں دی جماعت، اچھی بولو کنہ دی جماعت، جڑا بول سکدے بولو کنہ دی جماعت، اللہ دی قسم نبیاں دی جماعت۔ پر لوگو اہل الحدیث دا عقیدہ، اہل سنت دا عقیدہ، اللہ دی قسم ہے جتھے میرے نبی دی بات آ جاوے، نبی آدم دی بات بھی نہیں مننی، نبی نوح دی بات بھی نہیں مننی، نبی ابراہیم دی بات بھی نہیں مننی، نبی اسماعیل دی بات بھی نہیں مننی، نبی اسحاق دی بات بھی نہیں مننی، نبی یعقوب دی بات بھی نہیں مننی، نبی یوسف دی بات بھی نہیں مننی، نبی ادریس دی بات بھی نہیں مننی، نبی سلیمان دی بات بھی نہیں مننی، نبی شعیب دی بات بھی نہیں مننی، نبی الیاس دی بات بھی نہیں مننی، نبی لوط دی بات بھی نہیں مننی، نبی موسیٰ دی بات بھی نہیں مننی۔ جتھے میرے نبی دی گل آ جاوے، نبی عیسیٰ دی بات بھی، اچھی بولو نبی عیسیٰ دی بات بھی اللہ دی قسم نہیں مننی۔ تسی کہنا مولوی جی کہ ہو جیاں گلاں کر دے ہو لوکو، رب کائنات دی قسم میں کولوں نہیں کہندا، اللہ دا قرآن پڑھیے، اللہ فرمانے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ، اللہ نے عالم ارواح اندر وعدہ لے آئے نبیاں کولوں، اچھی بولو کنہ کولوں، بولنا ثواب بولو کنہ کولوں، نہیں بولے کھلیاں چ بڑی بڑی اچھی بول دے ہو، نبی دی بات دی حق اندر نہیں بول دے۔ اللہ نے نبیاں کولوں وعدہ لے آئے، ہر غیرت مند مسلمان کولوں مطالبہ ہے، بزرگاں تو علاوہ سارے بولو نبیاں کولوں، اچھی بولو کندے کولوں، نبیاں دی جماعت کولوں اللہ نے وعدہ لے لیا، اے نبیو تواڈیاں نبوتاں عروج تے ہون، لوکی تواڈی گل من دے ہون، تواڈی شریعت چل دی ہووے، تواڈی بات نو عروج ہووے، تواڈیاں نبوتاں دا سکہ چلدا ہووے، تواڈے ناں دی کرنسی چل دی ہووے، تواڈے ناں دی اللہ اکبر اللہ ہر پاسے تم ہووے، میرا آخری نبی محمد پڑھ لو صلی اللہ علیہ وسلم آ جاوے۔ اللہ فرماتے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ مِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ زندہ اللہ زندہ باد مسلمانوں، اللہ فرماندے نے جتھے میرے نبی دی بات آ جاوے مقابلے دے اندر کسے نبی دی بات نو بھی حیثیت دینی، اللہ دے نبیو تسی وعدہ کرو، اللہ کرنے ہاں، اللہ فرماندے نے یاد رکھیو جیڑا اس وعدے تو پھر گیا میں اللہ نبوت کھو لواں گا، نبیاں دی صاف اندروں نکال دیاں گا، جڑا میرے آخری نبی دی گل نو حیثیت نہیں دے گا میں رب نو نبوت دا تاج واپس لے لواں گا۔ قالوا اقرر، اللہ ماننے آ تیرا آخری نبی آ جاوے تے ساڑی جرت نہیں ان دی گل تے گل کریے، اللہ فرماندے نہیں آ جاوے تے ان دی مننی ہے، ان دی نبی کون ہے؟ نبیانو اللہ کہندہ پہ کنو؟ نبیانو۔ میرے نبی دے مقابلے چ دجے نبیان دی گل دی بھی کوئی حیثیت، اچھی بولو اور ڈر دے کیوں گج کے بولو، کوئی حیثیت کسی نبی دی حیثیت نہیں۔
تے کسے مولوی دی حیثیت ہے؟ کسے نبی دی حیثیت نہیں کہ میرے نبی دی گل دے مقابلے چ گل کرے تے مولوی دی جرت ہے مولوی دی ہے مولوی کہندے قرآن دی آیت ضرور ہے پر میں نہیں ماندا کیوں حدیث بخاری ہے پر میں نہیں ماندا کیوں میرا امام نہیں ماندا اللہ دے نے نبی دی گل مقابلے چ نہیں لے آنی تو امتی دی گل لے آیا ہے نبی دے جنتی ہون چو کوئی شک سجا چوک کے بولو کوئی شک تے جس امتی دی گل تو مقابلے چ لے آیا ہے اونا دے جنتی ہون چ پاک ہے ہائے چلو اگے آؤ حدیث پاک سنو حضرت عمر رضی اللہ تعالی پیار ہے لگدا نہیں وہ ہے جے حضرت عمر نو نا میرے نبی پوچھ دینے عمر میرے نا کنا پیار کرنے سونے اپنے ماں باپ پینا پائی اولاد مال سب تو زیادہ بس اپنی جان تو زیادہ نہیں فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین اوے عمر یاد رکھی اونا چکر بندہ مومن نہیں بندا جنہ چکر اپنی ماں تو زیادہ اپنے باپ تو زیادہ اپنی بہناں تو زیادہ اپنے بھراواں تو زیادہ اپنی اولاد تو زیادہ اپنے مال جان تو زیادہ حتیٰ کہ اپنی جان تو زیادہ نبی پاک نال پیار نہ کرے حضرت عمر فرمانے نے سونیا میرے ماں باپ قربان جاون میں عمر جان تو بھی بہتا پیار کرنا وا آئیے حضرت عمر دے کولوں ہی روایت سنیے ایک دن حضرت عمر بیٹھے ہوئے نے تو رات دے چاند صفے حضرت عمر نے پکڑے ہوئے نے اوے 15 چک والے ہو اردا گرد تو آن والے ہو اللہ دا واسطہ جے دے نبی دی ذات نو حیثیت دینے ایویں نبی دی بات نو بھی حیثیت دینی ہے جویں نبی دی ذات نو اہمیت دینے ایویں نبی دی بات نو بھی اہمیت دینی ہے جویں نبی دی ذات دا مقابلہ کوئی نہیں ایویں نبی دی بات دا مقابلہ کوئی نہیں جویں نبی دی ذات آخری ایویں نبی دی بات بھی آخری حضرت عمر تورات پہ پڑھ دینے تورات اے تورات موسیٰ نبی تے آئیے تے نبی بھی اللہ دا لاڈلا نبی ہے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اللہ نال گلاں کرن والا موسیٰ نبی ہے اے تورات آسمانہ تو آئیے نبی تے آئیے تے نازل کرن والا کمال کتاب ہے تورات کیوں جی اللہ نے بھیجی ہے اے وکری گل تورات چ کمی پیشی ہو گئی ہے پر تورات دا شان اور مقام اللہ دی قسم دنیا دی کسے انسان دی لکھی کتاب کر سکتی اللہ نے بھیجی ہے نبی موسیٰ تے آئیے تے پڑھن والا کون ہے پڑھن والا تھوڑی جی کو کٹ کرے پڑھن والا کون ہے عمر اچھی بولو کون ہے جنہوں پیارے ذرا محبت نہ نام لو کون ہے لو کان بعدی نبی اللہ کان عمر جندہ محل میرے نبی نے جنت ویکھیا عمر جندے اسلام لے آنتے شیطانہ نے غم کیتا عمر فرشتیاں خوشیاں منائیاں عمر جندے مشورے تے قرآن آیا عمر جندے مشورے تے آسمانہ تو وحیدہ نزول ہویا عمر لو کان بعدی نبی اللہ کان عمر اللہ میرے تو بعد کسے دے موٹیاں تے نبوت دا پار رکھ دا اللہ عمر نو نبی بنا دیں دا پر لا نبی آبادی عمر دے گی مان اندر شک کوئی نہیں اچھی بولو عمر دے گی مان اندر نہیں بولے عمر دے گی مان اندر شک کوئی نہیں تے جڑا عمر دے گی مان چے شک کرے اندے حرامی ہون اندر شک کوئی نہیں جہنمی ہون اندر شک کوئی نہیں میرے نبی دا وہ عمر جنہوں اللہ دے نبی نے رو رو کے منگیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا
جنہوں عمر نال پیار ذرا غیرت نہ سجا چوکے کہو سبحان اللہ. نہیں بولے عمر پاک سینیاں چاند ہے, عمر پاک زبانہ پہ آند ہے, عمر پاک دماغہ چاند ہے, ذرا سینے دا زور لا کے کہو سبحان اللہ. تمہیں یارو مبارک ہو عمر بن خطاب آیا, عمر بن خطاب آیا, خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا. عمر بن خطاب آیا, شجاعوں کا شجاع آیا, شجاعت نے سلامی دی, شجاعت نے سلامی دی. فحاشی پر سوال آیا, عدالت نے سلامی دی, عدالت نے سلامی دی. فلک جھوما زمین جھومی, میرے دی پر شباب آیا. عمر بنے خطاب آیا. اندنی بزرگاں تو علاوہ جڑا عمر والا ہے ذرا تمہیں ہاتھ چوکے کہو سبحان اللہ. میرے اسلام لانے پر بھی کیوں چھپ کے عبادت ہو, ہاں کیوں چھپ کے عبادت ہو. پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو, وہ روکے جس کی طاقت ہو. اڑا دوں گا میں ساری اسی کا کفر کا جو نواب آیا. مسلمانوں مبارک ہو عمر بن خطاب آیا, عمر بن خطاب آیا. زندہ باد اللہ زندہ باد. اوے لوگو اللہ دے نبی آئے نے, نال ابو بکر آئے نے, ہیں جی, تے حضرت عمر نے تورات دے چند صفحے پڑھے ہوئے نے, پڑھ رہے نے ایویں راہ جاندیاں لب گئے پڑھ رہے نے. میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا. حضرت ابو بکر فرماندے نے سونیا خیر ہوئے, اللہ دے نبی عمر وال ویندے نے تے آپ نو غصہ چڑھی جاندے. حضرت ابو بکر حضرت عمر دے کول گئے, فرمایا عمر تیری ماں تینو گم پاوے, ویندا نہیں. اللہ دے نبی دا چہرہ تیرے اس عمل دی وجہ تو غصے نال لال ہو گیا ہے. حضرت عمر جلدی نال تورات دے صفحے بند کیتے, میرے نبی دے سامنے آ کے دو زانوں کے بہ گئے. سنیا گستاخی دا ارادہ کوئی نہیں. رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا. سنیا اللہ دے رب ہون تے راضی, تیرے نبی ہون تے راضی, دین اسلام دے دین ہون تے راضی. سنیا یہ تے راہ جاندیاں ایویں لب گئے تے میں بہ کے پڑھن لگ پیا. سنیا گستاخی دا ارادہ کوئی نہیں. فرمایا عمر تو تے تورات پہ پڑھنے, میرے دور اندر صاحب تورات موسیٰ جس تے اللہ نے تورات نازل کی تھی وہ بھی آ جائے,
جب تک میری پیروی نہیں کرے گا اللہ نے موسیٰ نو بھی جنت موسیٰ نبی حضرت عیسیٰ نے آنا ہے حضرت عیسیٰ نے پر نبی بن کے نہیں آنا کی بن کے آنا میرے نبی دا امتی میرے نبی دا اونچی بولو میرے نبی دا امتی بن کے آنا ہے حضرت عیسیٰ نے میرے نبی دی شریعت دی پیروی کرنی ہے تابعداری کرنی ہے اللہ اکبر اللہ میرے نبی دی گل دے مقابلے چ تورات دی گل بھی چل سکتی انجیل دی گل بھی چل سکتی مولوی دی گل سکتی ہے چل سکتی تدے تے کہنے ہیں میرا ابو نہیں ماندا کہہ صاحب ابو نہیں ماندا امی نہیں ماندی ہیں اگے مولوی صاحب گل نہیں سنا رہے بڈھی نہیں ماندی ہیں اج کل وہ تو بڈھی نہیں ماندی امی ابو مان جاندے اللہ اکبر خدا دی قسم نبی پاک دی گل آ جاوے ایک نہیں ہزاراں بڈھیاں نبی دی جتی تو قربان ایک نہیں ہزاراں ماما نبی دی جتی تو نبی دا یار سا دے ماں نے ایک دن روٹی نہیں کھا دی 2 دن 3 دن تیجے دن ماں نو آ کے آندے نہیں اماں تیرے نال پیار میں بڑا ہی کرنا ماں پر یاد رکھی تو بھوکھی مر بھی جاویں میں کلمہ چھڈنا تو نہیں تیرے ورگیاں 100 ماواں بھی ہون میں نبی پاک دی جتی تو قربان کر دیا اتھے آندے امی نہیں ماندی آندھی ایک باری بیاہ ہو لوے پھر داڑھی رکھی امی نہیں ماندی آندھی شلوار گٹیاں تو تھلے رکھیا کر حالات صحیح نہیں بابیاں دی مسیطے نہ جایا کر انہاں دی پکڑ دکڑ ہوندی رہندی ہے اتنے نیڑے تیڑے کتے پڑھ لیا مسیطے کی جانا ہی گھر پڑھ لیا کر امی نہیں ماندی ہیں ابو نہیں ماندا غزوہ بدر دی زیارت کیجئے غزوہ بدر آواز بالکل صاف کر دیو گین میرے نہ طبیعت نہیں سید میں غزوہ بدر دی زیارت کیجئے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کہ یار انج کر کے تلوار پھڑی ہوئی ہے سامنے ابو آ گیا ہے ابو ابا باپ خدا دی قسم باپ سمجھ کے چھڑیا نہیں نبی دا دشمن سمجھ کے گردن تن تو جدا کر دیتی ہے نہ کیوں سبحان اللہ کوئی پھاڑ کے لے آ جائے گا کوئی تانو سبحان اللہ نہ کیوں ایتھے ابا نہیں ماندا امی نہیں ماندی واہ میرے پتر نہیں ماندے شادیاں ویاواں تے نا بابا ساری زندگی اپنی منوائی ہے اپنی آندا جنہیں نہیں مننی میرے گھروں نکل جائے وہ میرا ہے ہی نہیں بس گل ختم ویاہ دا موقع آیا ہے نا تے بابے نو بھی شیطان نے نال پھوک مارتی تو کہہ دی منڈے نہیں ماندے منڈے دی ماں نہیں ماندی ساری زندگی منڈے دی ماں منی پتر منے پر ہن اللہ دے رسول دی گل منن دی واری آئی تے بابا ہتھیار سٹ گئے پتر نہیں مان دے حضرت عبداللہ بن عمر دا پتر ہے تے آندا ہے ابو جی اے بیبیاں نو نا مسیطے نہیں آنا چاہیے دا حالات صحیح نہیں فرمایا نبی پاک نے فرمایا جڑی عورت اجازت منگے مسجد آن انہوں اجازت دے دیو روکو نا فرمایا جی ادوں حالات ہور سن فرمایا پترا میں تینوں نبی دی حدیث سنائیے تو اگوں مینوں حالات دس رہے جا جب تک میں زندہ ہاں دوبارہ تیرے نال کدی کلام تینوں منہ بھی نہیں لاواں گا میں تینوں حدیث سنائیے نبی دی حدیث دے مقابلے اندر حضرت عمر دے کول ایک بندہ آیا اے مسئلہ دسیو امیر المومنین جی مسئلہ دسیو حضرت عمر نے اپنے علم دے مطابق مسئلہ دسیا
اور نوجوان کہنے لگا امیر المومنین نبی پاک دی حدیث تے انج کہندی ہے تسی مسئلہ صحیح نہیں دسیا. فرمایا ٹھہر جا. اندر گئے کوڑا پکڑ کے لے آئے. کی لے آئے؟ کوڑا. آ کے کوڑے مارنے شروع کیتے. یہ روندا ہے آندا ایک مسئلہ غلط دسیا جے تو مینوں مار دے ہو. فرمایا بدبختا تینوں مارنا اس گلوں پیاواں تیرے کولوں نبی دی حدیث موجود ہے تو عمر دے دروازے تے لین کی آیا ہے ہیں جی تیری جرت کیویں نبی دی حدیث دے ہوندیاں عمر دا بوا نبی علیہ السلام دا یار ابو بکر تے پتر نہ پتر آندے ابو جی غزوہ بدر دے دن نا تسی 2 باری میری تلوار تھلے آئے سی 2 باری تے میں نا ابا سمجھ کے معاف کیتا ہے. حضرت ابو بکر فرماندے نے مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے تو کتے ایک باری بھی میری تلوار تھلے آ جاندا محمد دا گستاخ سمجھ کے قتل کر دیندا ہیں جی. غزوہ بدر دے قیدی او پرا اتے کھلو کے بنوا رہے ہیں رسیاں قیدی نو. آندا ذرا گھٹ کے بنی اندی ماں بڑی امیری تے پرا کہندا ویرا تو میرے بارے. فرمایا چپ کر تو میرا ویر نہیں اے جنہیں لا الہ الا اللہ پڑھے اے میرا ویر ہے. کہو سبحان اللہ. دنیا دیاں ساریاں محبتاں آمینہ دے لال دی محبت تو قربان. کہو انشاءاللہ. سجا چوکے کہو انشاءاللہ. جتھے نبی دی گل آ جاوے اگو یہ نہیں کہنا مولوی نہیں ماندا. مولوی نو پوچھنا ہے بندے دیا پترا تو کیوں نہیں ماندا ہیں تو کیوں نہیں ماندا. ایک حدیث پاک سنا دیا تھکتے نہیں جے گئے. سجا چکو ماشاءاللہ جڑے جڑے تھک گئے ہو. اصل چ میں تھک گیا. اللہ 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 میں قربان جاواں ذرا غور کیجئے توجہ نال حدیث پاک سنیے. اللہ دے نبی پاک دی بات پاک دی حیثیت کیا ہے. اللہ دے نبی پاک دے کہ یار میرے نبی علیہ السلام کو آیا دو صحابی نبی پاک کو آ گئے. 2 صحابی آ کے آندے نے سونیا ساڈی لڑائی بن گئی ہے جھگڑا بن گئے. ایک کہندا پانی پہلے میں لانا ہے اپنیاں پیلیاں نو. دوجا کہندا پانی پہلے میں لانا ہے اپنیاں پیلیاں نو. اللہ دے نبی فرماندے نے بیلیو چشمے دے قریب زمین کندی ہے. نبی دا صحابی عبداللہ بولیا اللہ دے نبی جی زمین میری چشمے دے قریب ہے. رب دی کرنی اے نبی دا یار بھی ہے نبی دا رشتہ دار بھی ہے. او مسلمانوں اللہ دے نبی فرماندے نے عبداللہ حق تے تیرا ہی بن دے حق تے تیرا ہی بن دے پانی پہلے لان دا پر اپنے پرا دا بھی خیال کر لیا کر. او لوکو ہن تواں نے گل من لئیے. انکار بولو انکار گل منی ہے انکار نہیں کیتا. دوویں یار ٹر دے جاندے نے دوجے دے دل اندر خیال آیا کتھے اور جنہ دا تڑک دے بولو کتھے تے دلاں دے راز جانن والا کون ہے. اللہ نے بولو ذرا کون ہے. اللہ نے قرآن نازل فرمایا دل اندر اتھے تے مولوی چرب زبانی کر دے نا اسی تے زبان درازی کر دینے نا میں نہیں منتا. نبی دے صحابی نے یہ نہیں آکھیا کہ میں نہیں منتا بس دل اندر خیال آیا ہے کہ نبی پاک نے فیصلہ اپنے رشتے دار دے والدہ کر دیتا ہے. صرف خیال. اللہ نے قرآن نازل فرمایا. اللہ فرمانے نے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا. اللہ نے سنیا مینوں تیرا رب ہون دی قسم ہے. کیا کھیا تیرا ایڈی وڈی قسم اللہ نے پورے قرآن چ نہیں کھا دی. اللہ فرماندے نے مینوں تیرا رب ہون دی قسم ہے
وہ بندہ مومن نہیں ہو سکتا جیڑا تیرے فیصلے نو دلوں نہ منے، جیڑا تیری گل نو اچھی بولو کتھوں نہ منے، دلوں نہ منے تے وہ مومن، تے جیڑا زبان تو کہے میں نہیں مندا، ہے میں نہیں مندا۔ آؤ شیخ الاسلام دی گل سناواں تے گل مکاواں۔ یوٹیوب تے ویڈیو موجود ہے، حضرت علامہ طاہر القادری ہیں، علامہ طاہر القادری صاحب دی ویڈیو یوٹیوب تے پئی ہوئی ہے۔ آندے نے رفع الیدین کرنے والے بھی جنت میں جائیں گے اور نہ کرنے والے بھی جنت میں جائیں گے۔ دیکھ لینا امام بخاری ہوں گے کہ نہیں، امام مسلم ہوں گے کہ نہیں، اور تو اور پیروں کے پیر پیر عبد القادر جیلانی، سارے پڑھو رحمت اللہ، نہیں پڑھ دے رحمت اللہ، وہ بھی ہوں گے۔ یہ سب رفع الیدین کرتے تھے، میں نہیں کرتا۔ میں کیوں نہیں کرتا؟ میں امام ابو حنیفہ کا مقلد ہوں، اس لیے نہیں کرتا۔ فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ اے ساڑی گستاخی ہے، اسی آنے ہاں جویں نبی دی ذات دا جوڑ کوئی نہیں، اچھی بولو ایویں نبی دی بات دا بھی جوڑ، سارے بولو جنہوں اللہ نے زبان دیتی آخری بری میرے نبی دی بات دا بھی جوڑ۔ میرے نبی دی ذات بھی اللہ تو بعد سب نالوں اچھی ہے، تے میرے نبی دی بات بھی اللہ تو بعد سب نالوں اچھی بولو سب نالوں۔ وہ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، وہ میرے آقا کا منصب جدا ہے، وہ امام صف انبیاء ہیں، وہ ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں، وہ ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، ہم نے رب کے قرآن میں پڑھا ہے، وہ صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ بعد از خدا بزرگ تو ہی، قصہ مختصر، اللہ دی ذات تو بعد اگر کوئی ذات ہے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ اللہ دی بات تو بعد اگر کوئی بات ہے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات ہے۔ ساری دنیا قربان، ساری دنیا دے خزانے قربان، پر نبی پاک دی گل دے مقابلے جے کسی دی گل لے کے آنی، اللہ جو بیان کی عمل دی توفیق عطا فرما۔ دوران گفتگو کو غلطی ہوگی اللہ معاف کر دے۔ وآخر دعوانا الحمد۔ نارست ضروری نے نا یار ضروری نے، نارست ضروری نے نا یار ضروری نے، اوہ نارست ضروری نے نا یار ضروری نے، دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے۔ جنہاں نو ضروری نے اچھی کہو سبحان اللہ۔
جنت جے تو جانا ہے حب رکھ لے تو سب تندی پنجانو ہی مننا ہے پہلے چار ضروری نے اللہ صحابہ اہل بیت دی محبت شہادت دی موت نصیب فرما یا رب لک الحمد کما ينبغی لجلال وجہک ولعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک نستغیث لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم انا نسألک بینک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنا نسألك الجنة الفردوس اللهم إنا نسألك الجنة الفردوس اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار ونعوذ بك من النار ونعوذ بك من النار اللهم أجرنا من النار اللهم اعتق رقابنا من النار اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم ارزقني شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم إنا نعوذ بك من عذاب القبر یا اللہ تینوں تیری رحمت دا واسطہ جن نے روحانی جسمانی بیمار نے شفائے کاملہ عاجلہ فرما اللہ میں تیرا گناہ گار بندہ یا اللہ روحانی جسمانی بیماراں شفائے کاملہ عاجلہ فرما اللہم اشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اذهب البأس رب الناس واشفي انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ جن بچے بیٹھے نے اللہ انہاں بچیاں نو قرآن پاک دا حافظ بنا دین دا عالم بنا ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ جن جوان بیٹھے نے جوانیاں دین واسطے قبول فرما یا اللہ جوانیاں دین واسطے قبول فرما یا اللہ جوانیاں دین واسطے قبول فرما
اللہ جنہیں بزرگ بیٹھے نے چٹیاں والاں دا حیا کر کے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ اسی ساریاں مر جانا ہے، مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما۔ اللہ حضرت آدم تو لے کے ہن تک جنہیں مواحدین مواحدات مومنین مومنات فوت ہو گئے تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا۔ یا اللہ جنہ دے امی ابو زندہ نے میرے سمیت خدمتاں کر کے جنت لین دی توفیق عطا فرما۔ اللہ جنہ دے امی ابو وفات پا گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا۔ یا اللہ میرے بھائی محمد عثمان شاکر نو دین دا مخلص ترین خادم بنا۔ یا اللہ انہاں دے رفقا دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرما۔ اللہ پردے چ میریاں ماواں بھیڑاں بیٹھیاں نے اللہ جڑیاں اولاد دیاں طلبگار نے نیک اور صالح اولاد عطا فرما۔ اللہ جڑیاں بھیڑاں رشتیاں دی وجہ تو پریشان نے اچھے رشتے عطا فرما۔ اللہ جنہاں بھیڑاں نو اولاد دتی ہو اللہ انہاں نو نیک نورینہ بنا۔ یا اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما۔ اللہ جڑے تیرے گھر نو آباد کر دے نے اللہ اس مسجد دے امام خطیب انتظامیہ نمازی محلے دار اللہ تمام دے اپنی رحمت دا نزول فرما۔ اللہ تمام دے قرضے دور فرما۔ یا اللہ اپنی ذات تو علاوہ کسی دا محتاج نہ کریں، اللہ اپنی ذات تو علاوہ کسی دا محتاج نہ کریں۔ اللہ ساری زندگی دے اندر اس ملک دے وچ اسلامی قانون دا نفاذ فرما۔ اللہ اسلامی قانون دا نفاذ فرما۔ اللہ اسلامی حدود دا نفاذ فرما۔ یا اللہ یا رحمان یا کریم پوری دنیا دے مظلوم مسلمانہ دی مدد فرما۔ جنہیں بھی تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ ساریاں نو بیت اللہ دا حج نصیب فرما۔ نبی دی مسجد اندر نمازاں پڑھن دی توفیق عطا فرما۔ یا اللہ خواب اندر نبی پاک دے چہرے دا دیدار نصیب فرما۔ اللہ جو منگیا عطا کر دیو، جو نہیں منگیا ساڑھے واسطے بہتر بن منگیا عطا فرما۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني فهما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين آمين۔ السلام